السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے ادھر جیہڑا نا ایہہ ویکھو مونجی، جیہڑا نا بدل اج فیر آ گیا سی تے ویڈیو کوئی نہیں بنی، کیونکہ سکولوں تہانوں پتہ میں آؤنا آں۔ بدل آیا، ایداں بدل چوکھا کوئی نہیں آیا، ایہہ بدل گیا وی کوئی نہیں۔ ادھر ویکھو بدل وی ہے، ادھر وی، ادھروں صاف ہو گیا۔ تے جیہڑا نا بدل بڑا چڑھ کے آیا سی تے نال ہنیری آئی ہے تے تہانوں ایہہ وکھانا کہ مونجی ویکھو، مونجی ساری لمی پے گئی ہے، لیٹ گئی ہے۔ اصل مونجی اونج نہیں سی لمیاں پینا کہ ایہہ اتے تہانوں میں وکھایا سی کہ مونجی پک چلی، اتے چول لگ گئے ہن تے وزن سی، اگے وی اڈری ہے۔ ویکھو ادھروں اڈری ہے، ادھروں کوئی نہیں لمی پئی۔ تے ادھروں ایہہ ویکھو جیہڑا اتے چول لگے ہن تے اوہ ہوا آئی ہے تے اگے وزن سی اتے تے اوہ لمی پے گئی ہے، تھلے پانی ہے۔ ایہہ ویکھو ساری، ایہہ توڑ اوہ 2 کلیاں تک جیہڑی ہے نا لمی پے گئی ہے۔ ایہہ سائیڈ بچ گئی ہے، شکر ایہہ وی بچ گئی ہے۔ تے ایہہ تے چلو فیر ہن جی اللہ دے کم نیں۔ تے باقی ادھر ایہہ ویکھو جیہڑی اساں آپوں لائی سی اوہ تے کئی انج انج سہاگا مارے ہے۔ تے ہن بدل نہ آوے، پانی مک جے تے فیر کی پتہ وڈھ کے تے جے نہ مکے تے فیر ساری اونج ہی خراب ہو جے دی۔ باقی ادھر خیر نکا کیتا سی پانی واسطے۔ ہن دعا کرو پانی سکے تے وڈھا لئیے۔ تے جیہڑا نا ٹائم جیہڑا 4:15 ہو گئے نیں تے پٹھے کل والے جیہڑے ڈھوئے ہن اوہ کترے نیں اس ٹائم واسطے تے شاماں تے صبح واسطے ڈھو کے لیاؤنے نیں۔ تے ہن چلنے آں ڈیرے ول تے ویہنے آں کی کوئی حساب کتاب ہے مونجی دا تے جو ہونا سی اوہ ہو گیا۔ ہن ہوا نہ آوے۔ اوہ جیہڑا ایہہ وی آ ویکھو پانی پیا جاندا، ہن اگے نالوں گھٹیا۔ ادھروں وی ویکھو مونجی ساری لمی پے گئی، ادھروں پرلے پاسے جیہڑی زمین ہے، جنہاں دے ڈیرے پٹھے پئے نیں تے انہاں نوں پتہ ہے، انہاں دی پراں زمین ہے تے انہاں دی وی آ ساری ساڈے آڑ لیٹ گئی ہے انج۔ تے ایہہ والی سائیڈ انہاں دی وی بچی ساڈے پچھلے پاسے تے ساڈی وی بچی ہے۔ تے دعا کرو پانی سکے تے وڈھا لئیے، نہیں تے نقصان بڑا ہے۔ تے اینا تیل ساڑ کے ٹریکٹر نال واہ کے گندھال کر کے تے فیر لوائی تے بل سارا خرچہ بڑا ہویا۔ تے دعا کرو پانی سکے تے وڈھا لئیے۔ تے جیہڑا نا ہن ڈیرے ول چلنے آں۔ ویکھو دانے ہن پورے ہن پک گئے نیں، ادھر ویکھو۔ تے ہن ادھر وی دھاراں شروع ہو گئیاں نیں، پٹھے کترے پئے نیں۔ تے آپ لیاؤنے نیں اج وی پٹھے؟ تھوڑے ہی۔ ہوا نال اڈ گیا تروڑا وی۔ پچھے ٹر گیا۔ ہوا تیز سی نا۔ ہوا تے ہے تاں مونجی دی حالت نہیں ملنا انہاں نوں۔ ہاں۔ ہن ڈھو لئیے کہ پہلاں پٹھے پا کے؟ پا کے تے اوے ہن پٹھے پانے آں۔ ہاں، اج چھیتی آ کے شہاب صاحب گوہا سٹ لیا پٹھے ڈھونے واسطے۔ پٹھے ڈھونے واسطے گوہا سٹ چھڑیا جی۔ نہیں، اج اونج ہی چھیتی سٹ چھڑیا۔ اج چھیتی آ گیا تے چھیتی سٹ چھڑیا۔ چھیتی آ گئے۔ شیری صاحب سناؤ، کی حال چال ہے؟ غصے ہو؟ موڈ تے نہیں خراب ہو گیا؟ غصہ ہی کر گئے ہو۔ کی ہویا ہے؟ دسو نا۔ او لے۔ وٹے دا کر اوئے۔ وٹے تے نہ نہ سٹ۔ کی ہویا ای؟ نہ دس۔ او نہ وٹے سٹ، میں طیب نوں دسنا۔ تے شہاب صاحب سٹ کے فیر پٹھے لیاویے۔ آہو، فیر پٹھے لیاؤنے آ۔ بجلی نہیں رہی۔ بجلی آ گئی ہے کس ٹائم دی؟ بجلی ہے سی۔ مونجی نہیں ہوئے بھائی۔ بھائی۔ سنا مجنو، کی حال چال ای؟ انجوائے کر رہے ہو موسم؟ ہیں؟ کرو فیر۔ ہن تے احمد صاحب ونڈا چکن گئے نیں، احمد صاحب آؤندے نیں تے پٹھے پانے آں۔ اوہ چک کے آ رہے نیں ونڈا۔ ادھر اوہ ویکھو۔ اوہ آ رہے نیں۔ تے ایہہ جیہڑی اوہدے پچھے مونجی اے، تھوڑی جیہی ڈگی اے، پرلی لین اوہ اوتھے ڈگی اے۔ تے ایہہ اوہ سائیڈ بچ گئی اے جی، تہانوں دسیا اے۔ تے دھاراں شروع ہو گئیاں نیں، وکھانے آں تہانوں۔ فیر ایہہ پٹھے ویکھو، تھاں ویہلا اے، لیا کے سٹنے آں۔ تے ایہہ جیہڑے کل تہانوں وکھایا سی، ڈھوئے ہن تے سارے ڈھو لیاندے ہن تے ایہہ کتر کے دھرے نیں تے پانے آں۔ اوئے ہوئے، کی آ؟ ایہہ رکھو، دھاراں شروع ہوئیاں نیں۔ تے شہاب صاحب وی ساری صفائی سفوئی کر رہی اے۔ احمد صاحب پہنچ آئے او؟ کنا کو وزن اے؟ پتہ نہیں۔ پتہ نہیں۔ بھاج لگی اے، ایس ٹائم نہیں پتہ سانوں دا وزن شزن۔ اوہ جی، اوہ کٹی، کٹی احمد صاحب دے پچھے بھجن لگی اے۔ ایدھر آ۔ ساڈے ول نہیں آؤندی۔ احمد، پائیے؟ پائیے فیر؟ آپاں بھو لیاؤ۔ بھو لیاؤنے آں اج۔ تے ہور؟ اگے تے کوئی نہیں پاندے۔ ایہدیاں دو واڑیاں بنانیاں نیں۔ دو واڑیاں بنانیاں نیں۔ تے بھائی بھو آؤ نا، نال کیمرہ تے پھڑو نا۔ یار میں تے دل نے کہا نہیں تے ہونا تے پینا نا۔ لو بھائی، جیہڑا نا بھو لین آ گیا۔ تے کل مینوں چھٹی اے، دو دیہاڑے، کل تے پرسوں چھٹی، کیونکہ اج جمعہ سی۔ تے ہن جیہڑا نا ایتھوں کوئی ایہہ بھو ہے سی، تہانوں وکھایا سی، پر میں کل آکھیا کونی اے، تد آکھیا کونی اے۔ ویکھو نا ایدھر، ایہہ ویکھو گلا سی، تے کوئی چن چن دینے آں بھو وی، تاکہ جیہڑا نا کوئی گزارا مزارا کر لئیے۔ تے مونجی دا تہانوں وکھایا کہ حال خراب اے، دعا کرو پانی سکے، نہیں تے نقصان بڑا اے تہاڈے۔ تے جیہڑا نا ہن ایہہ بھو پا لئیے تے کھڑیے تے مجھاں نوں پٹھے پائیے۔ ایہہ بھو کے واڑے آلیاں نوں پانے نا۔ ہاں۔ چلو فیر۔ لائٹ ماراں، گلا بھو وے۔ چلو میں سٹی آؤنا، تسی پائی جاؤ، دو مگرے بھو پانے۔ اگے وی مجھاں اگے پٹھے پئے نیں نا۔ مار لائٹ جا۔ پئے نیں نا پٹھے۔ مجھاں اگے پئے نیں واڑے آلیاں نوں پاؤن واسطے۔ ہاں۔ کیوں، مجھاں چوکھیاں لاڈلیاں نیں، اوہ نہیں کھاندیاں تے واڑے آلیاں کھا لیندیاں نیں۔ واڑے آلیاں ددھ پیاں دیندیاں نیں۔ ہاں، ایہہ وی اے۔ چلو فیر چکیے۔ ویکھیو بچے، اتنا آ جائے۔ جو دے بنے آ۔ اسی جائیے فیر۔ احمد علی، اج بھو گلا پڑ اے۔ واہ۔ اوئے اگوں ویکھ لے سارا کھلون۔ تیرا با ہو گیا۔ چھیتی کر دواں گا میں چوڑا۔ اک پاسے تسی کر سکدے او۔ ہاں، کر کے۔ بس۔ بس جی۔ بھئی، ایتھے جیہڑی مجھ چوئی جاندی اے، ایدھر اے۔ ایدھر اوہ جیہڑی اوہنوں ونڈا پایا نیں پٹھے، اوہناں نوں پا کھڑے نیں۔ تے اوہ رہ گئیاں نیں، اوہناں نوں وی جیہڑا نا پائیں تے حویلی آلیاں نوں، ایہناں اگے جیہڑے پئے ہن اوہ وی پا کھڑے نیں۔ ایہہ پٹھے رہ گئے نیں، اساں حساب لایا جیہڑے ہے نیں نا، ایہہ اونج ای پانے آں اگے، کیونکہ دھر چھڈیاں نیں، اونج ای پانے آں۔ فیر لیا شہاب صاحب ٹر گئے نیں لین، تے میں وی ایہہ پوا کے تے جانا لین ہن۔ آواز بند۔ نہیں، میں تے آواز فل کر کے لاواں۔ میں چلاں جی۔ اوکے۔ لے جاؤ پٹھے۔ اوکے۔ چادر رہن دے آں۔ ٹھیک اے۔ لو بھئی، پٹھے پے گئے نیں مجھاں اگے، تہانوں وکھایا اے۔ تے ایہہ ویکھیا مونجی لمی پئی اے تے کھال دے اتے آ گئی اے۔ تے ادھر دودھی صاحب وی آ کے بہہ گئے نیں کھرلی تے۔ تے آخری مجھ چوئی وی جاندی اے، فیر دودھی صاحب نوں ددھ دینے آں۔ تے ایہہ ویکھو مونجی ساری لمی پئی اے تے باقی جیہڑے نا ہن جا کے پٹھے لیاویں، جیہڑے تھوڑے بہتے لیاؤنے نیں۔ اک واری دے لیاؤنے نیں صبح جو۔ تے باقی صبح نہیں تے ہن جیہڑے لیاؤنے نیں لے آواں تے صبح نہیں ٹون گے۔ اوس حساب نال لے آؤنے آں، ہن ویہنے آں کنے کو لیاؤنے آں، چلنے آں تے ویہنے آں، لانے آں حساب۔ ایہہ لے جا۔ اوہدا رنگ تاں وی سوہا ہو گیا۔ میں گنڈنی لیا کے سٹی اے تے جیہڑا نا ہن ایہہ ہوری آہندے نیں توں پٹھے پا تے لے آندے نیں احمد صاحب ہور ددھ دین، ددھ دین ٹر گئے نیں۔ تے ہن ایہہ جیہڑا نا ایہہ پٹھے پانے آں فٹافٹ۔ تے ابو حویلی آلیاں نوں تے نہیں جے پانے؟ نہیں، اوہناں نوں پتہ ہے۔ پہاڑاں۔ لو بھئی، جیہڑا نا اک مگا 60 رہے تے ہن ایہہ تھوڑے جیہے پا لئیے، ویڈیو کونی بناندے۔ تے ہن تہانوں پا کے تے فیر ملنے آں۔ ہاں، تسی تے ددھ دین گئے سو، اگوں پٹھے کتھے آ گئے میرے؟ پٹھے لین گیا، ددھ دین گیا۔ اچھا، رات تک، ادھے رات تک سی تہاڈا سفر۔ ہاں۔ پٹھے لیاؤن لگے ہو؟ چلو فیر ویڈیو ہن تہانوں فیر ملنے آں، کیونکہ پٹھے پا کے ویڈیو بنانے واسطے بندہ وی کونی، نال بیٹری وی فون دی مک چلی گئی۔ اوکے۔ اوئے مجھاں نوں پٹھے پے گئے نیں تے ہن ایہہ پانی بھرن لگے آں، پی لے۔ تے مجھاں نوں دانے واسطے۔ یار گھر لین چلاں، اج جانے تے۔ آجا۔ نہیں جانا؟ ہاں؟ آ جا فیر۔ چڑی آ وے، مونجی نوں کی ہویا؟ مونجی لیٹ گئی آ۔ ڈگی آ۔ واہ نال ہے نا؟ ہاں، نہیں پتہ نا۔ واہ نال۔ لانگا ویندا۔ آ جا فیر۔ تے بھئی اس طرح گھوڑی واسطے گھاہ لین گئے نیں۔ تے آ جا، آ جا۔ تے ہن جیہڑا نا اوہ گھاہ چک کے لیاؤنے آں، اوہناں وڈھے آؤندے آں جانیاں نوں، تے نہیں تے چادر اوتھے دھردے آں تے پٹھے لے آؤنے آں۔ تے شیری، اوتھے کنے کو پٹھے رہ گئے ہن؟ ایہہ نک لا کے ہونی سی۔ ہاں۔ الا ڈھیر کو رہ گئے ہن۔ تے ایہہ ویکھو مونجی اگے وی تہانوں وکھائی کے، فیر ویکھ لو۔ ایہہ آلا کلا وی اگوں اوہ ادھر اوہ گھاہ پئے وڈھدے نیں، اوہ گھاہ چک کے لیاؤنے آں۔ ویکھو ایتھوں بنا وڈھیا سی وچ، پانی چھیتی چھیتی نکل جے۔ آ جا شیری فٹوفٹ، ڈگی نہ۔ آ جو۔ تے ہن جیہڑا نا گھاہ چک کے کھڑنے آں تے پٹھے پا کھڑے نیں اکو واری۔ پانی ڈاہنے آلا رہ گیا تے پٹھے کترنے آلے رہ گئے نیں۔ کیوں جی شیری؟ تے نالے صبح واسطے اک ہی نکر دے۔ ہاں، تے جیہڑی ٹرالی اج آئی اے، اوہدے نال ہی اساں صبح وی کڈھنے نیں۔ تے جے مینوں ٹائم لگا اوتھے جا کے وہانے دا، تہانوں وہاندا ہن کنے کو رہ گئے نیں پچھے۔ تے میرے خیال نال اگوں صبح واسطے وی کل صبح نہ ڈھونے پئے، اوہدے واسطے وی چک لیاواں دے ہن حساب صاحب۔ جے میں ہن چادر ایتھے دھر کے ٹر گیا تے میں وی جا کے چک لیاؤنا۔ ہن پائے تے ہن پانی لے گئے آ جی، تے زیمی جے ہے نال۔ لو بئی، جیہڑا میں آکھیا پایا ویکھ لاں کو تھوڑا جیہا، ایہہ ایتھے تک موڑ تک تے لتھے آ، اتر ویکھو ڈیرہ۔ تے ادھر ایہہ پانی لتھے آ، ادھر ایہہ وی کلا تہانوں آکھیا کہ لما پیا۔ تے ویکھو ہن پانی انج لتھے آ جی۔ ادھروں آندے ہن جاندا پیا ای اے، انج ویہنے آ۔ کجھ ماڑا چنگا انج گھٹ گیا، پر ہے صحیح اے۔ ویکھیا اتے اتے انج ایہہ ویکھو۔ ہے گھاہ سی ادھر، ساڈی مونجی اے لمی پے گئی اے۔ تے ہن جیہڑا نا چلنے آں ڈیرے تے جا کے اوتھے پٹھے چک کے لیاؤنے آں۔ چل فیر ٹرنا۔ نال لتھا سا تالے۔ لتھا سا۔ بند کر۔ بند کر۔ پانی ڈاہنا آ کے، گھاہ پا رہیا اوہناں نوں کوڑی نوں۔ تے پانی ڈاہنا شروع کیتا اے۔ اوہ لیا ہن۔ میں پٹھے پائے نیں، مجھاں کھا رہیاں نیں۔ پی لین دے کہ وچاری نوں۔ مطلب احمد تے شہاب جیہڑے نیں ڈھو کے لیا رہے نیں، احمد صاحب اوتھے پا کے دے رہے نیں۔ تے ادھر ویکھو بدل ٹر گیا تے ادھروں فیر آ گیا۔ تے تایا ابو ادھر پانی پیا ڈاہندے نیں۔ تے اب ڈاہ کے فیر کترنے جے۔ اوہناں نوں آواز ہی نہیں گئی۔ چھ، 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 چھ۔ رحمانی صاحب جیہڑا نس چلے نیں پاپا نال، تے مجھاں پانی پی لیا۔ تے ہن اندر والے جاماں نوں ڈاہنے آں، وچھیاں نوں۔ تے تیاب وی ڈاہ لین لگے تے پٹھے کترنے آ۔ ادھر احمد صاحب ہور آئے، اینے بڑے ڈھو لیاندے نیں۔ تے ادھر ایہہ وی ڈھو لیاندے نیں اینے بڑے۔ ادھر احمد صاحب نال پئے جاندے نیں، اوتھوں احمد صاحب نے شہاب صاحب کول اوہ پئے ہوندے نیں، اوہناں کول چک لیاؤنا اے۔ ہن جیہڑا دوجیاں نوں وی ڈاہ لئیے۔ کیوں جی شیری؟ تیاب، اوتھوں پانی لے گئے اج پائے توں۔ پانی تے لے گئے آ، تے مونجی دا وی حال ویکھنا سی۔ اوہ تے ویکھیا اے۔ میں آکھیا ادھروں کل پرسوں تک سک جے تاں۔ نہیں، اوہ لمبڑداراں نے پائے نیں۔ نہیں، آ میں اپنے والے تک اے۔ اپنے دی تے توں کٹے گی، اوہناں دا اوہ تے ویکھنا سی۔ اوہ ادھر میں گیا ہی نہیں۔ اوتھوں خراب اے، اپنے دے تے چلو۔ گزارا مسا۔ اینے واری چک لیاندے نیں تے میں پانی شانی ڈاہ لیا تے ہن چلنے آں پٹھیاں ول دھیان مارنے آں کنے کو رہ گئے نیں، نالے جیہڑے کوئی ترے چار پھیرے نیں، اوہ لاہیے تے چک لیاویں۔ چھیتی چھیتی چلیے تے چیک کرو سورج۔ تے ہن چل کے تے پٹھے چک لیاویں۔ ایہہ ہی رہ گئے نیں، میں تے آکھیا جی بابا ہی پئے نیں۔ چلو بنی۔ کیا شہاب جی؟ ٹھیک۔ اوہ جیہڑا نا پٹھے اوتھوں مکا کھڑے نیں، تہانوں وکھایا اے۔ تے ادھر شاہ صاحب ونڈا چک کے پئے کھڑدے نیں، تے ہن چل کے جے جاندیاں نوں میرے خیال نال تے کتردے ہونے نیں۔ تے جے کتر وی کھڑے ہوئے تے کم شم مک جے دا۔ پٹھے مکا کھڑے نیں، اج ہی لیاندے ہن صبح صبح، تے اج ڈیرے اپڑا کھڑے نیں صبح واسطے وی۔ صبح ہن نہیں ڈھونے پین لگے صبح صبح۔ تے صبح فیر نیرا کی؟ نہ۔ نہ۔ ہن وی ہوندا میری واری تے نپیا تے کوئی پچھے کھلو جاندا۔ تے ہن جیہڑا ڈیرے جانے آں، ویہنے آں کترے شروع کیتے نیں کہ نہیں ایہہ۔ لو بھئی، جیہڑا پٹھے ہن کترنا شروع کرن لگے آں، کیونکہ پہلاں مجھاں نوں پانی دے کے آندے آں۔ ادھر چیک کرو، سورج ڈب گیا اے۔ تے ہن جیہڑا نا ولاگ ایہدا کرنے آں اینڈ، کیونکہ ولاگ چوکھا لما ہو جانا سی۔ تے اونج ای بڑا بن گیا سی۔ پٹھے تہانوں پتہ اے جی کتر کے اتنے نیں تے کترن شروع کرن لگے آں۔ تے باقی آ سی اپنا چھوٹا جیہا منی جیہا ولاگ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک سبسکرائب ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی، کر شیئر وی ضرور کرنا اے۔ تے جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔